ساری شیبان بآواز بلند تلاوت اجازت ہے جی میں ذکر پاک شروع کر رہا ہوں۔ دعا برے وارث زمانہ علیہ السلام ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذا الزمان وفی کل شان من صوت الليل والنهار واليوم وحفظ وقائد ونصر ودليل وأين الهدى تسكنه ورزقه وتمتعه فيها طويلا الہی آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کشف الکرب علی وجہ الحسین علیہ السلام اکشف کربیوں و کرب المومنین بحق اخیک اللہ حسین علیہ السلام۔ یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنے فی سبیل اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد ساڑے پیوں کو ڈھیر سلام دے تے ساڑا ویر اللہ دینا تے
فرمے دن پہلے ہاتھ چومے ہاتھ کڑیاں والے پیچھے ہاتھ لاویں قدمہ جڑے ماتم کر کے رومن ثواب سمجھے دیو فرمے دن آنکھیں تھیاں بوسے دے دیا ہانی اینا سیکھان دے زخمات رب جانے کی میں سمدہ ہو سے سر رکھ کے ہاتھ جڑے بندے رو پہ عبادت ہو گئی ہے بسم اللہ کر بابا جنوں کرا لکھوار ساڑے پیو کو ڈھیر سلام دے تے ساڑا ویر اللہ دینا دے پہلے ہاتھ چومے ہاتھ کڑیاں والے پیچھے ہاتھ لاویں قدمات فرمی دن آنکھیں تھیاں بوسے دین دیا ہانی اینا سیکھان دے زخمات رب جانے کی میں سمدہ ہو سے سار رکھ کے ہاتھ کڑیاں جڑے بندے رو پہ عبادت ہو گئی ہے جڑا بندہ نہیں رو سکتا جھولی بدھاوے جتنی حجوہ دی خیرات منگ سے ملوے سی مٹی تمہیں کرو منالیو 10 محرم توجہ دیئے اس امام دی شہادت تیج دے وطن تے انوی پتران تے جنازہ مزدورہ چاہے جڑا آج بھی نہیں روندہ بھئی آتے بڑا بچہ میری بندہ تو کرو کنا لو کوئی نہیں بردنار پیرو دن ہونا کرو کنا لو کوئی نہیں کھلوتا ممبر تیا ممبر نے حسین دی قبر دی شوی حسین دی قبر تے میڈا ہاتھے لاہور آلیو تو کرو کنا لو کوئی نہیں ایڈی غریب آئی پھرا کرو بے ہاں کوئی نیزہ مریندہ ہاں کوئی پتھر مریندہ ہاں کوئی تماچے مریندہ ہاں کوئی تازیانی مریندہ مینوں کرنا چاہتا جنا مینا تے مجھے سمکوے دین مٹی تمہیں کرو منڈالیو بھیڑی پھراؤ تو دیتے دعا دے ہاتھ اٹھا کیا دین تر مجبیر حیاتی ہوئی تے شالا تھی منی پند منظور بات نظراتوں محفوظ روے کرے خالق مقصد پورے کمبنی زین موت ماتم کی تھے بھیرا دے پاس دیتے فرمی دن خیال کرے متا اکبر وانگو ٹک پوے وطنا تو دور فرمی دن ساڑی سگرا وانگو نبھوے سی جے ہجر کی تا مجبور بسم اللہ کر بھیجان نوکرہ میں جو غلام لکھوار فرمی دن خیال کرے متا اکبر وانگو ٹک پوے وطنا تو دور فرمی دن ساڑی سگرا وانگو نبھوے سی جے ہجر کی تا مجبور بسم اللہ کر ہائے میں بسم اللہ کر میں وجی پیا دنوں بھی پتران ڈساں کوئی پتر پیون ملی یا کوئی میں بسم اللہ کرا وستے رو لکھوار پڑھ دینا فرمی دل خیال کرے متا اکبر وانگو ٹک پوے وطنا تو دور
فرمے دن ساڈی سغرا وانگوں نبھ ویسی جے ہجر کیتا مجبور مولا بوڑی وجہ قبول فرماوے بانیان دے رزق چ مولا اضافہ فرماوے میں بسم اللہ کرا یہ ذکر دے وارش دے ظہور چ مالک تاجیل فرماوے ساڑا شمار امام زمانہ دین تقام لمنہ لے لشکر دی اندر مولا فرماوے بیمارہ کو مالک شفا دے وے بے اولادوں کو مالک اولاد نرین عطا فرما بھائی جان کو مالک شفا کامل واجل عطا فرما حاجی صاحب کو مولا شفا دے وے میرے بزرگ بیٹھے نے نہ دسایا سلامت ہو تو رسالہ دے مرحومین دے مالک درجات بلند فرماوے خصوصاً بھائی علی رضا دے مولا درجات بلند فرماوے اس خان وادے نال تعلق رکھنا لے جتنے داری فانی تو ریلت فرما چکے مالک سارا دے مزید درجات بلند فرما ولڈی چو جنہ جنہ میری ذمہ دعا لئیے مولا اپنے پانک دربارش قبول و منظور میرا دل ہے میں جملہ فضائل دا پڑھدا لیکن تو نے استقبال ہی اتنا سونا کیتا ہے میرا دل لے مصائب دا ڈھینگے تو رج کے مصائب پڑھا جائے آخری ذاکر امام دی شہادت پرسی میں موقع دا مضمون آخری بندے دا حق کے لیکن جو میں نے حکم تھی گئی میں دو چار جملے اس مطابق پڑھنا چاہتا نانی محمد دی مدار تے نماز بیٹھا پڑھتا میرا ستواں امام عزادار بیٹھی ہو سید بیٹھی ہو مومنین بیٹھی ہو وزیم شاہ جتنے سید بیٹھے بھی پیشی دیاں کتنی رکعتیں ہوں دیاں جی 4 میرے امام 2 پڑھیاں مصائب میں پڑھ گیا پیشی دیاں ہوں دیاں 4 رکعتاں نیازی شاہ جی میرے امام 2 پڑھیاں مسلمانہ میرے 7ویں امام کو زنجیر بوائے مٹی دے وہی کنوں منا لیو سیدہ دے میں نماز تے پوری کرن دیو حرام زیادہ ہس کیا دے سانو حکم کوئی نہیں حاکم دا حکم جس رنگ چوبے گرفتار کر کے کھنو جڑے مین کر کے رومن ثواب سمجھیں دی بھی جملے میں کڑا نہیں پڑی اچ پی پڑھدا حکم دی تعمیل لچ مٹی تے میں کے رومن علی شریف ازدارو رستے ہور بھی میں دی ہان جڑے دھیاں دے بے کے بیٹھے میں جان کے اس گلی چو گزارا نے جتھے میرے امام دا گھر ہے مرحبا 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 بسم اللہ کرا بھائی جان جان کے مسلمانوں اتھو گزارے بابا جان جتھے میرے امام دا کھر رہی ملک صاحب کی دعوت دی اندر جملے پڑھو تے جگر پھٹ دے گھر دا دروازہ آیا میرے 7ویں امام دے قدم رکے امام فرمیدے نہیں میں غریب دا کھر تے میں دھیاں نو مل لاما جس نے امام فرمائے میں دھیاں نو مل لاما حرام زیادہ ہس کیا دے کون زمانت دیسی جے تو جا سے دے واپس واللہ سے ایک بندے سمجھ کی ہے کی تھی مقصد مکمل ہے رضا دا بابا مسلمان دے پاسے ویکھیا تے مسلمان ہسینا ایک چٹی داڑی آلہ یہودی اپنی دکان بند کی تھی ہستے مسلمان دے سامنے آئے ایک مسلمان دے گریبان چھت با کیا دے اور کتا حیاء کر شریف اجڑ جامن وقت حسینہ نہیں بسم اللہ کرا شریف اجڑ جامن بسم اللہ کرا فریاد بھائی شریف اجڑ جامن وقت حسینہ نہیں مسلمانہ دے پاس ریک جا دے میں ضمانت دیں دا
رضا دا بابا ویسی تے واپس واللہ سے ایک شبیش دے باسی دیکھ کیا دے تو مسلمان ہے آدھے جی مسلمان ہوا ہاں تے میں بھی ہسا ہاں میں مسلمان نہیں میں یہودی گا اللہ میرے واسی چوبیاں میں لفظت پہلے سا مکالمہ آدھے یہودی ہیں مت اس دی ضمانت کیوں چاہیے دیں یہودی دیمار دے نال چکر مار کیا دے میں نو ایدی شرافت مجبور مرحبا مرحبا کھلیاں بھائی کر کے رومن اللہ میرا میں بسم اللہ کرا جڑے وین کر کے رومن شباب سمجھے دے آدھی ضمانت میں کڑھانا چاہما ہاں بسم اللہ کرا جوان مولا ماتم قبول فرماوے میں نو شریف دی شرافت مجبور کی دے آدھے انسان تن کینی شنافت مجبور کی تے آدھے اس گلیچ میرا گھر رہی جتے یہ دا گھر رہے نا اس دا گھر رہے اگے میرا گھر رہے وہ سامنے میری دکان نہیں میں صبح دکان دے جانا تے شام نو دکان بند کر کے گھر چانا آدھے میں تے پتہ نہیں میں نو راتی میری زوجہ دسے اس غریب دیا 18 دھیاں ہیں آدھے حرام زادہ موسیٰ کاظم کو منجم دیو اگر کسی سید زادی دا قدم گھاری چا باہر آ گیا قیامت تو پہلے قیامت آئے بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا اگر کسی زادی دا قدم گھاری چا باہر آ گیا بسم اللہ کرا جاجا غلام مصطفیٰ قیامت تو پہلے قیامت آئے اس رو منجم دیو میں زامنہ آدھن ٹھیک ہے امام موسیٰ کاظم علیہ السلام گھر دا دروازہ کھولا بسم اللہ کریں ہائے ملک شیف بھی آدھن تہذیب تو ذاکر حسین دا نساء کڑیاں پاک کی آیا ہاں یا لا کے آیا ہاں ملک شیف کڑیاں نان تو کئی گلیچ پہلے چبیڑیاں ہتھ چھت کڑیاں مٹی تے بینک کی نومن نہ لیو جڑے وین کر کے رومن شباب سمجھے دے وے امام موسیٰ کاظم علیہ السلام گھر دا دروازہ کھولے زندگی دا بھائی کوئی پتہ نہیں کس موڑ تے مک جائے جڑا موقع غنیمت سمجھو جڑے وین کر کے رومن شباب سمجھے دے وے میرے امام گھر دا دروازہ کھولے گھر اس قدم آیا نقشہ بناؤ زہرا دی حویلی ہے میرا قیدی امام ہے کوئی تھوڑیاں نہ 18 دھیاں دھیاں دی نگاہ پیو دے پئیے جت جت بیٹیاں پیو دے پاسے دھوڑیاں کسی آکے ہتھا دے بوسا دیتا کسی آکے داری دے بوسا دیتا کہ پیو دے متے دے بوسا دیکھ کیا دیئے بابا کریاں کے پوائیاں نہیں سیدہ دے مسلمانہ کیوں امام فرمایا بغداد لے بے دن کیوں تبلیغ آس دے بابا وطن دے کڑا سے دھیاں دے پاسے دیکھ کیا دے قسمت دے سنگی ہوں دن کوئی واللہ دن کوئی نہیں مل دے بابا تو کڑا مل سے سید آدھے میں کوئی نہ مل سا میری ساری زندگی قید خانے غزر ویسی مرحبا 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 میں کوئی نہیں آمنا میری ساری زندگی قید خانے غزر ویسی جڑے مٹی دے میں کہ رومن شماب سمجھے دے وے امام ہر پتر نال ملے ہر دھی دے نال ملے امام دا پتر جس دا نام ہے شہزادہ قاسم جس تے دکھان دا بھائی جان میں نے حکم ہے اے پینگے چھائی جناب قاسم اے ہن پینگے چھ جس لئے میرے امام کڑیاں پائیاں امام موسیٰ کاظم علیہ السلام آخر تے جناب قاسم دے جھولے دے قریب آئی تے پتر دے موت تو کپڑا چاہیا تے بوسا دیتا نہیں فرمایا رضا دی ماں میرے قریب میری سین قریب ہے مولا حکم فرمایا رضا دی ماں جس سے لے قاسم میں کو ملنا بھی ایک کو روکے نا بسم اللہ کرنا جس سے لے 9 سال گزر گیا تو نے میرے ستویں امام نو بغداد دے تنگ زندان چوکیاں قیدہ نہیں بھیدے لاہور علی عید دا دیئے شہزادہ قاسم بازار چاہیے رٹھا کی مدینے دی مسلمان عید پہ کری دیا چاہیے ایک دیوار دے نال متھلا کی آسمان دے پاسے مو کر گیا دے کاش اج میرا بابا وطن تے ہو گیا
میں بابے درلے عید دی نماز پڑھا شہزادہ گل کریں دا بھی حاجی سے بھی مسلمان دا غزر ہویا بے جانستہ نال 5 سال دا بچے چھوٹے بچے ہر مذہب دے بڑے ایماندار ہوں دے شاہ جی بچہ مین دا پیاں تے مین دی جاتے بچے دے قدم رکے شہزادہ قاسم تے نگاہ پئی نورانی چہرہ اکھ جھنجو بندہ ہوئے شیعہ تے ہائی نہ کرے 5 رجب ہوئے ہو نہیں سکدا اس بچے دے قدم رکے تے اپنے پیو دے پاسے دیکھ گیا دے بابا اللہ دے نا تیری سا جڑا عید تے دین پیا رون دے اے کوئی یتیم ہے جیسے نے بچی آکے عید تے دین پیا رون دے اے کوئی یتیم ہے اے حرام زیادہ ہنس کیا دے میرا لال آ گھر چلیے اے 14 سال دے قیدی دا پتو دے جسے لئے حرام زیادہ آکے 14 سال دے قیدی دا پتو رے ایمیں تڑپائے جی میں پکھی نو غاز لگی شریف استتانہ جگر تے خنجر ہوں دے اور والے قدم جا کے گھاری چاہیے تے ماں دی قدمہ تے ہاتھ لا کیا دے اما تو سمیں کو دسا ہی نہیں میں قیدی دا پتر رہا میری شہن پتر دے پاسے دیکھ کی فرمیدن قیدی نہ سڑیا تے دا بابا اسلام دا مبلغ قاسم ماں دے پاسے دیکھ کیا دی اما اللہ دے ناتے دی ساؤ جیڑا اسلام دا مبلغ ہووے او وطن تے دھیا نہ ملن نہیں آدھا اما 2-3-4 سال نہ کئی سال ہو گئے نے میں دے دا پیا نہ میری بھینی رات کو سمدھین اما نہ میری بھینی دی کو سمدھین اما اجازت دین دیو بابی کل منیا میری سین پتر دے پاسے دیکھ کی فرمیدن جس لئے تیرا بابا کڑیاں پاک کے گھاری چایا ہاں نا تے تو پینگے چھامی تیری جھولے دے قریباں کی میری علی پاس سے دیکھ کیا دی رضا دی ماں جس لئے جوان ہو جاوے نا تے میں کو ملنا بھی وقت کو روکے نا بندے آدن کیوں رون دیو کیوں ماتم کریں دیو اے وجہ ساڑے رومن دی اے وجہ ساڑے ماتم دی لاہورا لیو پینگی آلا جوان ہو گیا تے اجے بھی غریب دے زیور نہ ہے اے وجہ ساڑے رومن دی آج سے بھئی وجہ ساڑے ماتم دی پینگے والا جوان ہو گیا بھائی جان اجے بھی غریب دے زیور نہ لتھے میری شہن پتر دی پاس کی فرمیدین اجازت ہے جس لئے فرمایا نہیں اجازت ہے جناب قاسم ترکھی قدم چاہ کے دروازے دی پاس ٹریں پتر دی پاس کی فرمیدین میں صرف اجازت دیتی ہے میں نہیں آکھیا چلا جا اما کسی لئے مدینہ چھوڑا پتر دے پاس دیکھ کی فرمیدین جیسے لئے تیرے دادے حسین مدینہ چھوڑا جڑے نہیں بھی پیرون دے میں کڑ سوچا حسین کسی لئے مدینہ چھوڑی جڑا پکھیاں دے پرواز بند ہو گئے فرمیدین رات دھمن دے تے بھینا کسم منڈے دی چڑھن تو پہلی تو مدینہ چھوڑ دی میں میری پرددار ماما بھینا آقا زادیاں توڑی پہ کے مان سلامی تومن توڑی عزت پردے سلامی تومن اے پردندار بیتر جان دن کسی بھین دا بھیرا بیرون ملک ویند ہوئے نا کہ صبح دی فلائٹ ہوئے تے بھین نو پتہ ہوئے میرے بیر چلے جانے بھین سمدھی نہیں تے جنہوں نو پتہ ہوئے ای جانے تے وقت واپس ہی نہیں آنا ساری رات امام موسیٰ کاظم دیا دیا ایک بہن دے گلش وہیں باقی آدیا رہیاں اگر آج سمجھئیوں وقت ساری زندگی پچھتان دیا راسو مرحبا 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 فجر دا میل ہویا فجر دی نماز دے بعد شہزادی مختصر دی سامان دی گن چاہیے دروازے دے پاسے ٹورے 18 دھیا امام موسیٰ کاظم علیہ السلام دیا پھران دے سامنے آ گئیاں کن تیاریں فرمایا میں بابے کول ویندہ پیا کم علی ملکہ بھیران دے موہ تے بوسا دیکھ کیا دی اگر بابا مل پوی نا تے بابے نوا کے سب تو چھوٹی تے پیاری دھی پہ یادی یہی جنہ دیاں 18 وطن تے ہو میں نے اتنا چرتے پردیس نہیں رہا بسم اللہ کرا جنہ دیاں 18 وطن تے ہو میں اتنا چر پردیس نہیں رہا دے اور مکانیوں میں کہ مولا دی پاک ممبر دی قسم میں میری سین پتر دی پاسے دیٹھے تے روکی فرمیدین میرا لال ماں دیاں چند گلہ یاد رکھیں اما حکم میرا لال ڈیکوں آرام کرنے تے رات کو سفر آبادیاں دے سفر نہیں ویرانیاں دے
جڑے زین بیٹھے بھی رو کے فرمیدن کوئی وطن دا پوچھی مدینہ نہ دسیں ذات دا پوچھی تے سید نہ دسیں ہائے ہائے کوئی وطن دا پوچھی مدینہ نہ دسیں ذات دا پوچھی تے سید نہ دسیں ایک مولا دی پاک ممبر دی قسم میں ٹر پیا شہزادہ قاسم اس علاقے آلیوں جڑے زائرین بیٹن تصدیق فرمیشن جڑے نہیں گئے حسین بادشاہ دی اماں میں حقیر فقیر سمیت سارا کو لے جاوے اللہ مرن تو پہلے بیت اللہ دا حج اور کربلا دی زواری نصیب فرماوے جنہ ہلا شیر ڈٹھا ہوئے شہزادی قاسم دی مزار ڈٹھی ہوئی زوار زیم جناب قاسم دی مزار دے نال ایک چھوٹا جیا شہر ہے جس دا نام ہے شہر قاسمیاں اس شہزادی دا اپنا شہر ہے شہزادی دی روزی چوئی کتاب چا ملے تھی میرے دوستان زوار انہا کی دیتا تھی میں پڑھا کہ جس لئے شہزادہ ٹوریا ہاں نا بابے کو ملن ناستے تے جس لئے کھامن پیمن دا سامان ختم ہو گیا تے درختان دے پتے کھانا زمین تے لیتیاں تے بغداد دے پاس مو کر کے ٹھنڈا سا بھر کے آدھی اچھا بابا کداں تا مل پوزے میں بسم اللہ کرنا سفر کریں دا شہزادہ ہلے شار دے باروں آیا ہلے شار دی جامعہ مسجد آئی بندے نماز پہ پڑھ دیں اللہ درجات بلند کرے میرے دادا استاد بابا سید نیاد حسین شاہ بیل آلی بابا صابر شاہ بیل آلی دے چھوٹے بھائیان ٹھڈا شاہ نکلے تے قبر تک پہنچے انہاں دا جملے وہ فرمیدی ہوں دیان بندے نماز پہ پڑھ دیں تے شہزادے رٹھا نمازیاں دے پاسی نمازیاں دی قطار تو رٹھس نا جماعت تو رٹھس تی آسمان تو مو کیتس رو کیا دے میرا اللہ اگر مسلمان سکو وسن دے میں نا میری قطار پھراما دی بن دی ہے بسم اللہ کرا منت کسی بندی دی نہیں بھئی جس بندی دا دل لاکی اجنا روزی تے کڑا روزی محمد دی دھی دے گھر دے میں 14 سالہ دے قیدی دا جنازہ ہے اگر مسلمان سکو وسن دے میں نا میری قطار پھراما دی بن دی ہے اس علاقے آلیو بندے نماز پڑھ کے جان دے رہے جس لئے مسجد خالی ہوگی جناب قاسم شاہ جی آکے نماز پڑھی نماز پڑھن دے بعد مسجد کونچ بے کی تسبیح جناب سیدہ شروع کی تھی ایک مومن داخل مسجد ہوئے جس کا نام سے بھی کتاب لکھ دیں جناب ابو بشیر اس آنکھ کے 2 رکعت نماز پڑھی نماز پڑھن دے بعد مسجد دے محرابی چاکے نہ سر تو امام اللہ کے رکھے ہتھاں تے جنہ دی چھوٹی اولاد دی تے رو پیے چاچا تے رو کے پیا دے میڈا اللہ قید او دی بھی نہیں بھول دی جے نال 4 سالہ دی بھیڑ قید قید او دی بھی نہیں بھول دی جے نال 4 سالہ دی بھیڑ قید تے میرا اللہ قید اے دی بھی نہیں بھول دی جی دے وطن تے انوی پترین تے ملن کوئی نہیں آیا تو جی میری زبانی سن کے رون دے پیو دی غربت سن کے پتر نرنا اسی قاسم مسجد دے کونے چو اٹھائے ابو بشیر دے پاسی رے کے آدھے میرے گل لگ جا جنو تو پیا رون دے اے دی خاطر میں 18 نو رون دا چھوڑ گیا تو ایک پیا رون دے میری وطن تے 18 پیا رون دے جب کو تم پیا رون دے دی خاطر میں 18 روندیاں چھوڑ کیا یا ابو بشیر جناب قاسم نوحان اللہ کیا دیں ازاداریں ہائے شانے شامین بیٹھے ہوئے ازاداریں رو کے فرمیدن ہاں میں حسین دا ازادار جس لئے کہ نا میں حسین دا ازادار ہون تیری مانچ تبدیل ہوگے 60 70 80 سال پہلے ایک ازادار دوجی ازادار نو ملتا ہا تے پہلے رو کے مکان دینا اے چٹیاں داڑیاں نے تصدیق فرمیشن ایک ازادار دوجی ازادار کو ملیا تے پہلے رو کے مکان دینا جس لئے ابو بشیر آکھے ازادار رہیں قاسم فرمایا ہاں میں حسین دا ازادار ہاں ابو بشیر ماتم کر کیا دے بات کافی عرصہ ہو گئی ہے میں آلیاتی لکھی چادر نو راج کے رونا نہیں میرا گھر قریب میں گھر دی اندر چھوٹا جی امام بارگاہ بنائے اگے میں کلہ میں کے روندہ سا ہون تم بھی روسیں ہون میں بھی روسا گھر کھننا یا یہ بہت بڑا سردار ہے ابو بشیر ہلے دا بہت بڑا زمیندار بہت بڑا سردار ہے اس کم کے رکیتا سونا بستر دیتا
ٹھڈا پانی دسترخوان بچھا کے انواع اقسام دے کھانے رکھے شہزادے کھانا کھادا پانی پیتا بستر تے لیٹے سفراں دا تھکا ہویا تے راتی نیند جلدی آگی عالم خان بچ امام موسیٰ کاظم علیہ السلام دی زیارت تو امام فرمایا میرا بیٹا تیری مدینہ چھوڑن دی مخبری حکومت نو تھی گئی ہے اگی میں کو ملن نامی باقی دن زندگی دی تھیں خدا اٹھے تے رونا شروع کیتے ابو وزیر قریب آگیا دے ڈراکلہ خواب ڈٹھا نہیں یا خدمت اچھ کوئی کمی رہ گئی ہے سیدہ دے جاجہ جے کو ملن پیا ویندہ اس آنکھیں میں نو ملن نہ آوے آئے جس اللہ کی جے میں کو ملن پیا ویندہ اس آنکھیں میں نو ملن نہ آوے ابو وزیر گن والا کیا دے تینو آنکھیں میں نو ملن نہ آوے میں نو آنکھیں نو آمن نہ دے ایک گھر دے دے آج دے بعد تو سردار رہیں میں تیرا نوکر رہا 7 دن دے بعد فجر دی نماز پڑھ کے زوجہ دے سامنے آ کے بیٹھے ابو بصیر زوجہ دے پاس دیکھ کیا دے حسنین دے نانی دی حدیث ہے اگر بیٹی جوان ہو جائے جڑا بیٹی دی جلدی شادی کرے جڑا بندہ میں رسول خدا اس تے حق اس دعا کرے نا ساڑی بیٹی ہے جس کا نام عاصم آئی جوان ہو گئی ہے تے رشتہ ویکھن دی ضرورت نہیں جڑا شہزادہ ساڑے گھر رہے جس کا نام قاسم ہے اس دے نال آنکھیں تے تھی دی شادی کر دی ماں ابو بصیر دی زوجہ ابو بصیر دے باس دیکھ کیا دی تو باپ ہے تو میرا شوہر ہے اپنی دھی دا باپ ہے جی میں چاہیں کر سکتے لیکن میں ماں ہاں میری من شادی تو پہلے قاسم دے خاندان بارے پوچھ دے زوجہ دے موتے ہاتھ رکھیا دے ہاں جی گل کیتی ہے ہون ساری زندگی نہ کر رہے 7واں ڈیئے جڑا حویلی اچکنڈ کر کے ٹر دے میں کو 7واں امام موسیٰ کاظم لگ دے ٹر دائی میں ہی جی میرا زادہ بابا ٹر دے بول دائی میں ہی جی میرا زادہ بابا بول دے کلام ہی میں کرے دے جی میرا زادہ بابا کلام کرے دے اس دا چہرہ ہی میں ہی جی میرا زادہ بابا ہوئے میں اپنے امام دی شبیہ سمجھ کے اس دی خدمت کرنی ہاں ہی میں لگ دے جی میں میرا 7واں امام میں دکھا دے چھو میں بسم اللہ کرا شہزادے قاسم دے قریب آکیا دے تیرے ہون دے تے میں نوا دے میں سارے بندے میری بات نہیں سمجھے ملک سے بسم اللہ کرا شالا اولاد دو کوئی دکھ نہ ویکھو تیرے ہون دے تے میں نوا دے جان جانکنا کی جان دیو ابو بصیر دے میری بیٹی جوان ہے تیرے نال اپنی بیٹی دی شادی کرنا چاہتا حجت خدا دا حجت خدا بیٹا ہا روکیا دے چاچا صرف تو نہیں چاہتا اللہ بھی چاہتے اس علاقے علیہ شادی علی تاریخ مقرر ہو گئی جس جمان دی شادی ہوئے نا تے شادی اللہ بھائی جان دن ہوئے جمان خوش ہوں دے قاسم روندہ پیا ایک رومال لکھی تے رکھ دے پوسویں دے دوجہ رومال لکھی تے رکھ دے پوسویں دے جنابی آسمہ دی سہیلیاں دا کچھ رویا روندہ دٹھن دی شہن دے سامنے آ گیا دن تیرا بابا اس نال تیری شادی کریں دا پیے جڑا اپنی شادی دے دین بھی رون دے میری شہن بابے کو سڈے بابا شہزادی نواک رو نہیں اسا شادی دی تاریخ ودھیں دے ہیں اگر وطن تے بھینا ہے نہیں تب بلا لیں اگر ماں ہے تب بلا لیں کہ میں یا کچھ بندی کو مددار جڑا ہون بھی ہے نہ کرے ابو بصیر قریب آکیا دے رو نہیں اگر وطن تے بھینا ہے نہیں بلا لیں لاہور علیو بھینا دا نام آیا موت ماتم کر کیا دے چاچا میری کوئی ہے کہ میں 18 بھیڑی دا پھرا ہاں جڑے بندے رون دے پہ وعدے میں آؤں بندہ نہیں اپنے علاقے دا بہت بڑا حاکم ہاں میں 18 نہیں میں 1000 محمل دیندہ ماں بولا لے بھیڑا بولا لے مٹی تبے کے روان ڈالی رو پیا قاسم رو کیا دے چاچا تیری بڑی مہربانی ساڑھے پردہ دار کرو دو باہران دین جڑا اللہ دے دین تے اٹھی رو کیا دی اللہ دے دین پچھے تے محمد دی اولاد رو لیے اپنے دل اس قاسم آدھے تے کو پتہ جو نہیں میں کونا تے کو پتہ ہوئے آتے تو رو میں ہاں میں بسم اللہ کرا جڑے بندے رون دے پہ شادی ہو گئی ہائے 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 ایک جملہ چھوڑیں نہ پیا لیکن پڑھی جاما
ہو سکتے کہ سال تسا نو یا میں نو مت قبر یاد آوے غریبہ دی کہانی ہے میں امیر بن کے بیٹھا رہیا مٹی تے میں کے رومن ڈالی ہوئی گل کرن دے بعد پھر جناب قاسم دے وین بدھے ابو بصیر آدھے ہون کیوں رون دیں وین کر کے آدھے میں نے ایک دلہا یاد آگی شہزادہ کیڑا دلہا یاد آئے وین کر کے آدھے میرا ہم نام ہا میرا نام بھی قاسم ہے او دا نام بھی قاسم ہا شہزادہ روندہ کیوں میں وین کر کے آدھے راتیوں دی شادی ہوئی ہے تین چڑیا او دی لاش تے گھوڑے بھج گئے او دی ماں دی ہاتھ بدیاں جڑی رو رو کی پیا دیئے ناراض نہ تھی میں شام پہ بسم اللہ کراں بسم اللہ کراں بسم اللہ کراں بس میں مقصد دیاں بھائی جان شادی ہو گئی مسلح تے میں کے دعا منگیا میرا اللہ پتر نہیں میں تھی عطا کر جی میں میرے دادے حسین نو عطا کی تھی بسم اللہ کرا سیدزادہ جی میں میرے دادے حسین نو تھی عطا کی تھی او میں تھی عطا کر جس تے بغیر نہ میں رہ سکا میرے بغیر نہ ہو رہ سکے دعا مستجاب ہو گئی اللہ دھی عطا کی تھی دھی دا نام رکھس کم علی ملکہ دے نام تھے فاطمہ شہزادی دی سبیل تے ڈیوٹی آئی صبح منجیاں آج صاحب شام کو واپس آوے لوگوں نے پانی پی میندہ اس علاقے آلو ایک دیہاڑی سبیل تو شامی گھر واپس ہے ڈٹھا کی تھی مٹی تے بیٹھیے وال کھلے ہوئے تے رون دی پئی دھیدے باشری کی فرمید رون دی کیوں میں مین کر کے آدھی بابا کی میں نہ روما نماز پڑھن دے بعد تسبیح پڑھ دی چھاتے مسلح تے اکلاز یاشتے میری آنکھا بند ہو گئی بابا میں خواب بھی چال ڈٹھے کوئی 4 سالہ دی معصومہ ہاں جے دے کرنے تو رات پہ بات ہے میرا موڑا ہلا کیا دی فاطمہ جانگ یتیمی دے موسم قریب آگئے بابا پٹنا چاہتی ہوں بی بی کون ہے سیدادی ہوں بی بی نہیں مدینے دی سیدادی ہے حسین بادشاہ دی دھیئے تے میں غریب دی دادی ہے جملہ میں ملک پڑے تے لوگا ماتم کیتے نیٹو تے مجلسہ موجود ہے جس نے فرمایا مدینے دی سیدادی ہے حسین دی دھیئے میں غریب دی دادی ہے تعجب تے نال پیوں تے پاسے دیکھ کیا دیئے بابا مدینے دی سیدادی تے تیری دادی تو کوئی سید ہے سیدہ دے ہاں میری سید زادی تھی تیری دادی دا حکم ہاں جو کئی کوئی سامنا نہیں بڑی منظوری علی مجلس اول تو لے کے آخر تک ہر اکبر نم میں اسے دا نامی منظوری ہے بس میں وین شروع کر رہا جھولی پھیلا باسو جائز تو وہاں دل لچ رکھ باب الحوائج دی غربت ہے خالی نہ بلیش اس علاقے آلیو زندگی دا آخری دیئیں شہزادہ سبیل تی آئے چاچے ایک بدے کو ٹھڈا پانی پی بایس تے منہ پھر گیا کربلا علی پاس روکیا دے دادا حسین کتنے حرام زادیاں جنہ تیرے تے پانی بند کی تے دادا تیری اولاد تے پانی بند کی تے دادا بھی ایک حیوان پہ پی دن کوئی روکو نالا نہیں انسان پہ پی دن کوئی روکو نالا نہیں جڑا سبیل نہ دوجہ ملازم ہے بہت بڑا حرام زاد ہے جس لئے جناب قاسم دے منہ چو لفظی دادا حسین سنا نہ چی او بالے قدم چاہ کیا ہے تے شہزادے دی ہاتھ تے چھت پا کیا دے تین جناب زینب یادیا دی چادر دا واسطہ دی سال تو کاؤں ہے وسیم شاہ جی قاسم دا جواب سننا جس لئے ظالم آکھے نا تین جناب زینب یادیا دی چادر دا واسطہ دی سال تو کاؤں ہے بابا جان رو پیا شہزادہ تے رو کیا دے واسطہ او دیتائی واسطہ اون دیتائی جیڑا میرے پیو واسطے بڑا قابل احترام مزار دا سیدہ بسم اللہ کرا بسم اللہ کرا فریاد بھائی ایو میں پڑھنا ہا جس لیا کی میدان دا سیدہ اے حرام زادہ بازار چایا انگور خریدیں زہر ملایا شہزادی پاک دے کول کھنائے آدھے توفہ کھنایا رو پیے تے رو گیا دے تو توفہ سنوا دیں
جس دے کھامن نال پردیس کسے دی دھی یتیم ہو جائے. ایک دانہ تروڑے زبان تے رکھے پڑا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون. آدھے اور کھا سید آدھے تیرا ہکو نال کم ہو جاسی, تیرا ہکو نال مقصد پورا ہو جاسی. میں اللہ دے جہانی چو مسافرہ جیدہ میتی بھینا کول پہنچا منڈا لگ جی میں دانا حلق دی اندر گئے بھاں بلی خون دی الٹی آئیے جگر دے ٹکڑے باہر رہے دیواران دا سہارا لیندہ شہزان دا کھارے چاہے ڈٹھا کی دھی مٹی تے بیٹھی رون دی پئی. میرا بیٹا تیری ماں کتھے؟ بابا ماں ہی نانے دکھ رہا ہکو گھر ہا سنٹر اچ دیوار ہی دیوار دے وچ دروازہ ہا. میرا بیٹا بابے کو ماں کو چھڈیا میری سینو بالے قدم چاہ کے ماں دے پاسے ڈٹھا کی ماں مٹی تے بیٹھی ہوئی ہے. ماں دے وال کھلے ماں دے سارے چ مٹی ہے کلے شار دیاں مستورہ بیٹھیاں انہاں دے بھی وال کھلے ہوئے انہاں دے بھی سارے چ مٹی ہے. اماں میرا بابا شریدہ پیے میرا بیٹا بابے نو آنکھ میں ہونے آوے دیاں. ولی یہ جناب قاسم فرمایا تیری ماں نہیں آئی؟ آدھی نہیں بابا. رو پیے شہزادہ نکے نکے ہتھاں دے نال بابے دی اکھی صاف کر کے آدھی رو نہیں ساڑی لگ دی جو کچھ نہیں. کاش اج ساڑے نال کوئی خونی تعلق ہوگا ایمیں نہ کر رہا. فرمایا میری قریبہ میں تیرا حال ایسا بناواں تیری ماں نو پوچھن دی ضرورت محسوس نہ ہوئے. ایک مولا دی پاک ممبر دی قسمی دھی قریب آئیے بوک مٹی دا چاکے دھی دے شارج پاکی آدھے ہونے لگی جا ہون تیری ماں لگی آسی آواز آدھی انہوں بدہ جو نہیں ملا زیدہ مہمانا جڑے بندے میں انکر کے رومن ثواب سمجھے دیا میری زینو والے قدم جا کے ماں دے سامنے آئیے. ماں نے دین دا حال جتھے مٹی تو اٹھی عقل مار کیا دیئے میں گھڑسا یتیمہ لحال گائے بنائی اور چاوین کر کیا دی اماں تینو پتہ جو نہیں میرے بابے نو زہر ملی ہوئی ہے. اماں میرے بابے دا جگر باہر آدھا پیے رومنا لمک مولا دے پاک ممبر دی قسمیں جلدی نہ لگی آؤ کہ شہزادے دے قدمات دے چھڑ پئیے ہاتھ جوڑ کیا دیئے معاف کرائے تو سنسدیے میاں منشتیر کی دیئے عزیت آپ لک لک کے پیروں دے آزد رضایا کے کھنے ساڑی بومٹی مجبوری ہے. آواز یہ میں گوڑی سا تو کیوں پیروں دیئے اور چاوین کر کیا دیئے کیا ڈیزاوا آستی جا دیئے سڑے ستویں امام نو زہر ملی ہوئی ہے. جڑا ستویں امام دا نام آئے شہزادہ بستر تو اٹھائے بغداد کے پاس منہ کر کے آدھے ہایا میرا قیدی باپ. آواز یہ ہایا میرا مرحبا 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 کربلا بڑھ گئی بھائی جان میں نو کرا. آواز یہ ہائیو میرا قیدی بابا. آواز یہ ہائیو میرا مظلوم بابا. آواز یہ ہائیو میرا بے وطن بابا. بسم اللہ کر حاجی سے مولا پوری بچے قبول فرماوے. آواز یہ ہے میرا قیدی بابا. حقل مار کے آدھی مندیاں توڑے پیو دا نام بھی موسیٰ قاظم موسیٰ میں او دا نام چاہیے جڑا رضا دا بابا. آواز یہ میں کو سجان میرا زادہ چھوٹا پھرا عقل مار کے آدھی مندیاں توڑے پھرا دا نام بھی رضا ہوسی میں او دا نام چاہیے جڑا 14 سالہ دا قیدی ہے. سیدہ دے میں نو سجان میں موسیٰ قاظم دا پترا جڑا وقت پتہ لگے موسیٰ قاظم دا پترے میری سین سر تو چادر لہائیے. عقل مار کے آدھی بابا ابو بشیر جلدیاں. آواز آئیے میں نو آج پتہ لگ گئے میں بطور دنوں. آواز آئیے میرے کھارا سیدے
کر ثواب سمجھے دیو ابو بصیر حاجی صاحب قریب آکے آدھے شہزادہ معافی دے میں تیری خدمت نہیں کر سکا سیدہ دی چاچا جڑیں کٹھی وادیو ایک بیک وادیو ذات نہیں دسیندہ سیدہ دی چاچا میں موسیٰ قاسم دا پترا میری تھی سیدہ دی چاچا تیری منت کرے نہ میری تھی دی امتی نال شادی نہ کر رہے چاچا میرے دفن دے بعد میری تھی نو مدینے پہنچاوے یہ گل کرنی ہے کالو انہا للہ و انہا الہ راجعون قبولیت دویلے منگن دویلے بد نصیبی و بندہ جڑا ہون نہیں منگدا یہ گل کرنی ہے شہزادی دیا کھبند ہو گیا ابو وزیر موت ماتم کر کے آدھے آسمہ تو ہاتھ پیر بنا میں بازاری چو کفن کھناوا لاہور آلی ابو وزیر بازاری چاہے کپور تے کفن خریدے 15 منٹا دے بعد واپس آئے جڑے ماتمی بیٹھی ہو جڑا گھر دے سامنے آئے تے گھر دا دروازہ بند گئی آواز یہ آسمہ دروازہ کھول میں کفن کھنایا اکل مار کے آدھی بابا اندرنا میں ساڑھے کھارے چپر دائے آدھے میں پیوما تو تھیئے تیگا میڈا پردہ نہیں آواز یہ تیگا میڈا پردہ نہیں میت بارے سو گئے آدھے کیڑا کیڑا وارث آیا ہے رو رو کے آدھیے جیری ٹور دے یا رکھ دیئے ہاتھ پاسے دے اور معلوم تھی دائے زہرائے جے کو فضا پٹیاں سارے حضرات ایک اعلان سن لو اور نماز دا ٹائم ہے نماز ادا کرو اس تو بعد زیارت تابوت ستویں لال ولایت دا جناب بطول دے 6ویں پتر دا جنازہ برآمد ہوئے گا